بیٹی دا زخم یاد سی، بیٹی دنیا تو تر گئی ہے، زخم آمنہ دے لال دے دل تے چھپیا۔ فرمایا حبار بیت اللہ دے نال چمڑیا بھی لب جے انہوں نہیں جے چھڑنا، جنہاں نے میرے بلال نو تڑپایا معاف، جنہاں میرے دند توڑے معاف، جنہاں میں نو ستایا پریشان کیتا معاف، جنہاں نے میرا چنگا لڑیا معاف، پر جن نے میری بیٹی دا دل دکھایا ہے میں انہوں معاف نہیں کراں گا۔ میرے عزیزو ایو صدمے نے، ایو دکھ نے بیٹیاں دے، زندگی لنگ جاندی ہے، ماپیاں دے دلاں تے چھپ جایا کر دینے۔ تے میں اپنے ویران بھی کہاں گا جڑی تیرے کارے نا وہ کسے دی بیٹی ہے، او دے والدین پیچھے اس بیٹی دی او محبت لے کے بیٹھے نے جڑی تیرے دل وچ اپنی اولاد دی محبت ہے۔ اللہ دا واسطہ ہی جڑی تیرے کارے اے بھی کسے دی بیٹی ہے، اینو تنگ کر کے پریشان کر کے اینو رسوا کر کے اینو مار کٹ کے تے اینو کماں تو ماپیاں دے تانے دے کے خدا دا واسطہ ہی اے دے ماپیاں دے دلاں تے زخم نہ لا، پھٹ نہ لا، اے او پھٹ نے پھر جڑے ساری زندگی سیتے نہیں جانے۔ ان بلا تاخیر میں خطاب واسطے دعوت دینا بلبل قرآن پوتے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، خطیب ابن خطیب حضرت مولانا نعیم الرحمن صاحب شیخو پوری، ذرا بیداری دا ثبوت دیو، نعرہ تکبیر، سجاہ چوکے نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، صداقت مسلک اہل حدیث حضرت مولانا نعیم الرحمن صاحب شیخو پوری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دا ساڈے اوپر بہت بڑا احسان ہے کہ اس خالق و مالک نے سانو اپنے گھر دے اندر حاضر ہون دی، ایتھے بیٹھن دی سعادت عطا کیتی۔ دعا کرو اللہ تعالیٰ اس مقام تے گزریا ایک ایک لمحہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ حضرات ذی وقار خالق کائنات دیاں بے شمار نعمتاں جو اسی استعمال کر رہے ہیں، بیٹا رام انہاں ساریاں نعمتاں دے وچوں دو نعمتاں ایسیاں نے کہ جنہاں نوں انسان من دے، انسان نعمت سمجھ دے۔ تسی کہہ سکتے ہو کہ اسی تے ساریاں نعمتیں ہی مننے، لیکن تسی اس بات نو تسلیم کرو گے اور میری بات دی تائید کرو گے کہ واقعی گل اس طرح ہے کہ اگر یہ دو نعمتاں کسی شخص نو مل جان تو خود بھی اپنے آپ نو بہت بڑا خوش قسمت سمجھدا ہے، اور لوگ بھی او دے مقدر تے ناز کر دینے کہ کیا بات ہے جناب، زندگی تے ایدی ہوئی نا۔ تھوڑی توجہ ہے ماشاءاللہ، سنن دا پروگرام بھی ہے، جب تک میں محسوس کراں گا تسی سننا چاہندے ہو انشاءاللہ سناواں گا، تے اس تو بعد پھر دعا کر لواں گے انشاءاللہ۔ تساں ہی دعا کروانی جدوں کروانی انشاءاللہ، اپنی تواڈے ول ویکھ کے میں کرنی انشاءاللہ۔ یہ دو نعمتاں جنوں نہ ملن وہ خود بھی اپنے آپ نو بہت بڑا محروم سمجھدا ہے، اور لوگ بھی کہندے نے کہ اے دے پلے ایدی حیثیت ہی کوئی نہیں۔ یہ دو نعمتاں جدے کول ہیں وہ سمجھدا ہے مینوں کل کائنات مل گئی، اور جدے کول یہ دو نعمتاں نہیں وہ باقی دیاں بھی بھول جاندا ہے۔ وہ کہندا مینوں رب نے دتا ہی کی،
ہاتھ پیر نک منہ متھا اے اکھاں زبان، ایک برکی ایک روٹی دا لقمہ ہے نا منہ وال جا رہا ہے تو سارا سسٹم ایکٹیو ہو گیا ہے۔ سب تو پہلو ہاتھ نے پکڑ کے فوری طور تے دسنا ہے ایک گرم کنہ کی، انہوں فوری منہ چ پہنچانا چاہیے یا نہیں، قریب آنا ہے فوری طور تے نک نے دسنا ہے کہ اے باسی تے نہیں، یہ خوشبو کیسی، اور منہ دے وچ جانا ہے تے فوری طور تے زبان نے دسنا ہے کہ نمک مرچ ذائقہ ٹیسٹ، اور پہلا انہوں جناب پریس کرنے واسطے جدو دنداں نے حرکت کرنی ہے تو دنداں نے فوری دسنا ہے چبان دے قابل ہے یا نہیں، کوئی ایسی سخت چیز وچ ہڈی دی کوئی پچر کوئی چونجتے نہیں، تو ایک لقمہ منہ وال جا رہا ہے تو پورا سسٹم ایکٹیو ہے، ہاتھ فوری طور تے ایکٹیو، نک ایکٹیو، زبان دند، ساری نعمتاں نے نا، میں کیڑی کیڑی نعمت تانوں گن کے دساں۔ اللہ اکبر۔ ایک شخص نے ہارون الرشید نو پوچھیا اگر تانوں پیاس لگی ہوئے انتہا دی تے پانی نہ لبے تے ایک بندے کول پانی ہوئے، ایک بندے کول، اور تانوں خریدنا پوے، کنی کو قیمت بھر لو گے ایک پیالے پانی دی، ایک گلاس دی، چلو گلاس اوکھی گل اے آن جان نہ علماء یا انتظامیہ تساں توجہ میرے ور رکھنی، کنی کو قیمت پر لو گے جی ایک ہی گلاس رہ جائے اور تو انو شدت دی پیاس ہوئے۔ تو ہارون الرشید کہنے لگے میں اپنی ادھی سلطنت ادھی بادشاہت بھی دینی پئی نا تے ایک گلاس دے بدلے، ایک پانی دے گلاس دے بدلے میں دے دیں۔ انہوں نے کیا پانی پی لو تے اندر جا کے رک جائے، پیشاب دی بندش ہو جائے، ادھر توجہ میرے بال، پیشاب دی بندش ہو جائے اور کوئی نسخہ اور کوئی دوائی کارگر ثابت نہ ہوئے تو ایک کوئی حکیم ہوئے جدے کول پیشاب دی بندش ختم کرن دا نسخہ اور دوائی ہوئے، او دے کولوں اے پانی جڑا ادھی سلطنت دی قیمت ادا کر کے پیٹ وچ پہنچایا، اے اگر اندر جا کے رک جائے پیشاب دی بندش ہو جائے تے نکالن واسطے کنی کو قیمت ادا کر سکتے ہو؟ تے کہنے لگے مینوں ادھی سلطنت بھی دینی پئی تے میں دے دیاں گا۔ تو درویش کہنے لگا کہ حضور جس سلطنت اور حکومت تے اور جس ملک تے اینا مان ہے نا وہ دی قیمت ایک گلاس پانی انہوں بھی کاٹے، ایک گلاس پانی بھی ہوتے انہوں زیادہ قیمتی ہے۔ کیڑی کیڑی نعمت دی گل کرا، ساڑھے ایک پروفیسر صاحب انہوں نے لیکچرشپ چھوڑنی پئی، کہنے جدو میں لیکچر دینا ڈیلیور کرنا بیان کرنا گفتگو کرنا تے زبان چل دیاں ہل دیاں نال نال پانی نکال دیئے، پانی منہ دے اندر لعاب زبان نو تر رکھ دے تے زبان انسان دے اختیار دے اندر مڑ دی جاندی، ہر طرح دے الفاظ ادا کر رہی۔ اگر پانی زبان نکالنا چھڑ دوے، پانی بڑھنا بند ہو جائے، زبان پتھر ہو جائے، انسان اپنی زبان تو ایک لفظ بھی ادا نہ کر سکے۔ وہ لیکچرشپ چھوڑنی پئی، انہاں دی زبان پانی بنانا چھڑ گئی، منہ دے اندر لعاب نہیں، بول نہیں سکتے۔ ساڑھے رانا اقبال صاحب فوت ہو گئے لاہور تو، عزیز سن برادر، چچا لگ دے سن ساڑھے برادری، بڑے مالدار آدمی، چھوٹے چھوٹے ہوندے ساں تے ادو میں نے ہوندے کل پجارو گڈی ہوندی سی، پجارو۔ تو رانا صاحب دیاں اکھاں دیاں اے پلکاں، اے جڑا اگے شٹر ہے نا، اکھاں دے ڈیلیاں نو بار بار گڈی دے ویپر وانگو صاف کر دے، جی میں کار دے شیشے اگے وائپر ہے نا، اے وائپر اے اکھ چمکنے پے، اکھاں صاف ہو رہی ہیں نالو نال۔ رانا صاحب دیاں اکھاں اے جناب پلکاں نیچے گر دیاں تے پھر اپنی مرضی نال انہاں نو چک نہ سکدے، اکھاں کھولن واسطے ڈبل ٹیپ لا کے اپر وٹے چکنے پیندے، اور او دے سپرنگ کام کرنا چھڑ گئے۔ میرے عزیزوں میں کیڑی کیڑی نعمت کا تذکرہ کرا، بے شمار نعمت، وفی انفسکم افلا تبصرون، اندر چاہتی پاؤ تے ان گنت نعمت، اور اکھ کھول کے ویکھو اکھاں دے سامنے بے شمار نعمت۔ لیکن دو نعمت جنہاں نو انسان نعمت سمجھدا ہے وہ کیڑیاں نے؟ آؤ ذرا انہاں دا ذکر کریے۔ ایک ہے مال اور دوسری ہے اولاد۔ کھولو ذرا تھوڑا جہاں، مال اور اولاد۔ وڈیاں گلیاں والے مولوی سن، میں ذرا
راتی بھی حضرت چیمہ صاحب پہلو انہوں نے خطاب کیتا وڈے نے نا، پھر حکم مان کے مجبور ہو کے میں بھی بہ رہی راتی ٹھانڈے بہاول پور تو اگے ہے یزمان، رانا آسم صاحب یزمان ہے منڈی یزمان، اس تو پہلو 13-16 گڈا وہ نال جلسہ سی، باہر کھلی تھان تے انہوں نے رکھے اتنے تمبو بھی کوئی نہ، تے میں بہ رہا چیمہ صاحب ہوں وڈے سن، انہوں نے جناب حکم دیتا تو ماشاءاللہ خطاب کر کے آپ کرو ہو آئے نے، تے میں بہاول پوروں ہوں پہنچیا تواڈے کول، اللہ دی رحمت وڈے نے نا جی، پھر میں بہ رہی نہ چلو ٹھیک ہے جی انہاں دی مرضی، اللہ اس سفر میری نجات دا ذریعہ بنائے۔ تو مال اور اولاد یہ دو نعمتاں او نے جنہاں نو انسان نعمت گردان دے، نعمت شمار کر دے، اگر اے ہے تے راضی سمجھدا کل کائنات مل گئی، اگر یہ دو نعمتاں نہیں تے بندہ سمجھدا ہے مینوں رب نے ککھ بھی نہیں دیتا، یعنی باقی دیاں نعمتاں بھی، اور انہاں چوں اگر ایک نعمت مل جائے پھر بھی بندہ مطمئن ہے۔ مال بڑا ہے لیکن فکر کی ہے میرے مال نو سنبھالن والا اولاد کوئی نہیں نا، یا او ویکھے نے راتی جدھر سا نا چولستان دا علاقہ اپنا منڈی یزمان تو چولستان ماشاءاللہ پانی پین نو ہے کوئی نہیں تے بچے ایک ایک بندے دے 15 نے، اللہ دی رحمت ہے نا 12 بچے، تو اولاد لیکن اندروں اندر ایک کوئی فکر ہے میرے بچیاں دا بنے گا کی، پڑھن گے کیویں، کھان گے کتوں، مال کوئی نہیں، انہاں دوواں چوں ایک نعمت ہوئے پھر بھی بندہ راضی نہیں۔ دو نعمت مال اور اولاد، قرآن کریم دے اندر اکثر مقام تے انہاں دا ذکر اکٹھا ہویا ہے، مال اور اولاد، اور اولاد دے وچوں بھی اولاد دیاں دو قسماں نے نا جی، دو صورتاں نے، نر اور مادہ، بیٹے اور بیٹیاں۔ انسان دی فطرت ضرورت کشش رغبت کہ بیٹے ملن، اللہ دے نبی بھی کہہ رہے رب حب لی من الصالحین، یہ صالحین سیغہ مذکر کا ہے، اللہ پتر دے، نبی کہہ رہے پتر منگے نبیاں بھی، اور نبی دا پتر منگن دا مقصد ہے اللہ بیٹا تیرے دین دا مبلغ بنے، علم نبوت دا دائی بنے، اور دین دا عالم اور مجاہد بنے، ورنہ انبیاء نو اللہ نے بیٹیاں عطا کیتیاں تے پترا نالوں ود چاہ کر کے سینے نال لگا کے دکھائیاں۔ بیٹے زیادہ راغب نے، انسان واسطے زیادہ پرکشش نعمت ہے، اولاد دے وچوں بھی بیٹے۔ ہن آؤ ذرا 3-4 مقام تواڈے سامنے میں قرآن دے رکھاں، سناواں قرآن ذرا توجہ رہے گی انشاءاللہ۔ پہلا مقام فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، المال والبنون، بنون کا معنی ہے بیٹے، بیٹے، اولاد نہیں تھے، کیا بیٹے کیا، المال والبنون زینت الحیات الدنیا، مال بھی اور بیٹے بھی دنیا دی زندگی دی زینت، انسان دی ضرورت، انسان دی خواہش، انسان دی حسرت، انسان دی ڈیمانڈ، مال اور بیٹے۔ لیکن اگے کی والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا، سبحان اللہ۔ لیکن جڑیاں باقی دیاں نعمتاں نے، باقی دیاں نیکیاں نے، وہ بہترین نے ثواب واسطے، بدلہ لین واسطے اور امید لگان واسطے، باقی دیاں نیکیاں۔ دوسرا مقام فرمایا زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ، بنون اور بنین یہ دوویں ہم معنی لفظ نے، کی معنی بیٹے، بنون بھی اور بنین بھی، بن کہنا بن یا ابن، ابن فلاں، چیمہ صاحب کہنے خطیب ابن خطیب ہیں، اللہ انہوں دی محبت بھی قبول فرمائے، اللہ انہوں نے بہترین بدلہ عطا فرمائے۔ ابن، بن، بنو یا بنون یا بنین، یہ دا معنی بیٹے۔ فرمایا زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ، بیٹے دا ذکر کر کے اگے ہن مال، مال دیاں قسم، والقناطیر المقنطرہ، خزانے، من الذهب والفضہ، سونے چاندی نے، والخیل المصومہ، برق رفتار سواریاں، گھوڑے تے اونٹ تے اج دے دور مرسڈیز اور
اور کی جی BMW وہ مدنی والی گردان تو مینوں کوئی نہیں آتی اے جناب قیمتی اور بڑیاں تیز رفتار گاڑیاں سواریاں ہائے والخیل المسومہ والانعام جانور چوپائے والحرث کھیتی باڑی کاروبار تجارت ذالک متاع الحیات الدنیا اے 5-7 چیزاں انہیں نہ دنیا واللہ عندہ حسن المآب محبت نال اچھی پڑھو ہاں سبحان اللہ اجے 10 منٹ رہندے نے توجہ ہے نا ماشاءاللہ فرمایا چند چیز بیٹے اور اگے مال یہ ساری مال دیاں قسمیں بیان کی تھی قرآن دا تیسرا مقام فرمایا یوم لا ینفع مال ولا بنون کل قیامت دا دن آن والے جدوں نہ مال کم آئے گا نہ بیٹے کم آؤ گے قرآن دا چوتھا مقام انہاں دا اکثر دوواں دا کٹھا ذکر مال اور اولاد فرمایا تیری کتنی بڑی ضرورت انسان دی خواہش انسان دی رغبت دنیا دی زندگی دی زینت فرمایا اے دوویں نعمتاں پر دھیان رکھی اے انسان انما اموالکم و اولادکم فتنہ اے دوویں نعمتاں جڑیاں تینوں بڑیاں چنگیاں لگدیاں نے نا بڑیاں پسند نے اموالکم تمہارے مال و اولادکم اور تمہاری اولاد فتنہ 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 کیے تیرا مال بھی فتنہ تیری اولاد بھی فتنہ فتنہ دا معنی ہے آزمائش امتحان فتنہ ابتلا یہ دوویں تیرے واسطے فتنہ اور کل قیامت دا دن ہوئے گا یوم لا ینفع مال ولا بنون جدو نہ مال کم آنے نہ بیٹے کم آنے اللہ جی کم کی آئے گا فرمایا اللہ من ات اللہ بقلب سلیم اللہ دی بارگاہ دے اندر کامیاب ہوئے گا کامران ہوئے گا سرخرو ہوئے گا جدا دل قلب سلیم ہویا جدا دل اللہ دی اطاعت اللہ دی فرما برداری اللہ دی حکمہ دی بجاوری واسطے ہر ویلے تیار رہن والا دل وہ بندہ کامیاب ہوئے گا ہن گل سنے آجے مال اور بیٹے انسان واسطے بڑیاں راغ بڑیاں مرغوب نعمتاں بڑیاں محبوب نعمتاں اے دوویں فرمایا کل قیامت نو سونے نہ مال کم آنے نہ بیٹے کم آنے نے اللہ سونے جڑی بات تساں کر دیتی ہے اے میرے مالک اے 30 چک والے پوچھ سکدے نے اللہ میرے دینی ویر اللہ میرے برادری دے ویر پوچھ سکدے نے اللہ میرے کلمے دے ویر پوچھ سکدے نے اللہ جے کل قیامت نو مال کم نہیں آنا اولاد نہیں آکھیا بیٹے آکھے آئے اللہ بیٹے آکھے آئے بیٹے کم نہیں ہونے اولاد دی دوسری صورت بیٹیاں اللہ سوال تے بن دے جے پتر کم نہیں ہونے تے روزے قیامت تیاں کم ہونیاں نے اللہ سوال تے بن دے جے بیٹے کم نہیں ہونے تے بیٹیاں کم آؤنگیاں آؤ میں قرآن دی صورت قرآن پاک دی روشنی دی اندر جواب دین لگے آجے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا مال اور بیٹے دنیا دی زندگی دی زینت پوری توجہ دے نال قرآن پاک دن چل دے آؤ فرمایا اے دوویں نعمتاں دنیا دی زندگی دی زینت والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا مفسرین نے لکھے ہے جدوں بیٹیاں دا ذکر کر دیتا گیا مال اور بیٹے دنیا دی زندگی دی زینت اگے والباقیات الصالحات یہ تو مراد بیٹیاں نے فرمایا بیٹیاں او نعمت نے او باقی دیاں نیکیاں نے خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا بیٹیاں او نعمت نے جنہ دی وجہ تو کل قیامت نو اچھے بدلے دی اور نجات دی امید کیتی جا سکتی ہے بیٹیاں او نعمت نے میں قربان جاواں حضرات بات میں اپنے کولو نہیں کر رہا میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو جنہوں اللہ نے بیٹیاں 3 بیٹیاں عطا کی تیاں من کننا لہو ثلاث بنات جنہوں اللہ نے 3 بیٹیاں عطا کی تیاں فرمایا انہاں نو کھانا کھلاندہ ہے انہاں نو لباس پہناندہ ہے انہاں نو چھت اور 4 دیواری عطا کردہ ہے انہاں دی تربیت کردہ ہے انہاں نو پال کے شادی کر کے رخصت کردہ ہے فرمایا انہاں نو پال دائے حق ادا کردہ ہے کل قیامت دا دن ہوئے گا کننا لہو حجابن یوم القیامہ فرمایا اے بیٹیاں کل قیامت نو اے دے گناہاں تے پردہ بن جان گیاں بیٹیاں گناہاں تے پردہ بن جان گیاں امام کائنات علیہ السلام بیان فرما رہے ہیں اے بیٹیاں اس بندے واسطے نجات دا ذریعہ بن جان گیاں اللہ دی عدالت دے اندر سفارشی بن جان گیاں حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے اللہ دے حبیب جنہوں 3 بیٹیاں رب نہیں دیندا 2 عطا کردا ہے اللہ سونے دے واسطے اللہ دے پیغمبر دے واسطے کی بشارت فرمایا اوسنتین پاویں بیٹیاں 2 ہون او دیاں 2 بیٹیاں بھی او دی نجات دا ذریعہ بنن گیاں ایک اور بندہ سوال کردا ہے اللہ دے محبوب او واحدہ جدی ایک بیٹی ہے پاک پیغمبر نے فرمایا او واحدہ پاویں ایک بھی ہووے سبحان اللہ دے کہو ہاں ذرا میں بیٹی دی گل کر کے تو اڈے کو سبحان اللہ سن رہے ہیں تے پتہ کیوں سن رہے ہیں ذرا آگے چلیے قرآن کریم میں قربان جاواں میرے اور تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ سارے مل کے محبت نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم جس معاشرے دے اندر کھڑے ہو کے بیٹی دی عظمت بیان کر رہے ہیں بیٹی دا حق دس دینے پہ بیٹی دی محبت دس دینے پہ سونے ہو اے معاشرہ کیڑا معاشرہ ہے فرمایا وَإِذَا بُشِّرَ قرآن وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ فرمایا جدو انہاں نو پتہ لگدا کر بیٹی پیدا ہوئی ہے بیٹی دی ولادت دی خبر مل دی اللہ دا قرآن کہہ رہے ہے ظل وجہہ مسودًا انہاں دا چہرہ سیاہ ہو جاندا بیٹی دی ولادت دی خبر سن کے چہرہ سڑ جاندا چہرہ سیاہ ہو جاندا وَهُوَ كَظِيمٌ تے دل ڈوب جاندا ہن سوچن لگ پیندے میں بیٹی والا بن کے لوگاں دے کولوں تانے سنا میں اے جناب اے بیٹی والا جڑا تن ہے انہوں اپنے گلے لا لواں ام یدسو فی التراب یا انہوں میں کوئی ٹویا کٹ کے انہوں میں ٹوئے وچ سوٹا وا فرمایا اے ظالم جدوں فیصلہ کر دے بڑا برا فیصلہ کر دے بیٹیاں نو زندہ درگور کر دیا کر دے بچیاں نو دفنا دیا کر دے سونے معاشرہ کیڑا ہے کوئی بندہ اپنے آپ نو بیٹی والا کہلانا گوارا نہیں کردا کوئی بندہ اپنے آپ نو جناب داماد والا کہلانا گوارا نہیں کردا کوئی بندہ بیٹی دی وجہ تو رشتہ داریاں گوارا نہیں جے کردا اینو تانا سمجھیا جاندا ہے بہت بڑا عیب تے تبا سمجھیا جاندا ہے پر میں قربان جاواں اسے معاشرے دے اندر رب دا حبیب کھلوتا ہے فرمایا لوگو من عال جاریتین جنہیں 2 بیٹیاں پالیاں من عال جاریتین جڑا 2 بیٹیاں پالے گا یاتی یوم القیامت آنا وا ہوا پاک پیغمبر نے فرمایا وہ بندہ قیامت نو آئے گا روز قیامت میدان معاشر وچ آئے گا تے کس حال وچ ہوئے گا فرمایا میں اللہ دا آخری نبی تے او 2 بیٹیاں نو پالن والا اسی روز قیامت انج کٹھے ہوواں گے جویں ہاتھ دیاں 2 انگلاں کٹھیاں نے سبحان اللہ گل بیٹی دی ایک واری پھر کہو سبحان اللہ اج رانے اور راجپوتو جٹو اج ڈوگرو زمینداروں میں دسنا تانوں اللہ دی رحمت دے نال اللہ دی رحمت کی ہے برکت کی دا نام ہے آ لوگ ذرا غور کرے اج دل لگاؤ محبت دے نال فرمایا بیٹی دی اطلاع ملدی ایتھے تے او نصیباں والا جڑا بیٹی دی ولادت تے حضرات مٹھائیاں پیا ونڈدا ہے جڑا بیٹی دی اون تے چہرے دی خوشی جناب دس دیے پئی اے دا دل باغ باغ ہو گیا اللہ دی رحمت نو دلوں جانوں قبول کیتا ہے
اللہ دی रहमत नू बड़े प्यार नाल कबूल कीता है। एक ओ करमां वाला है जड़ा बेटी दी विलादत ते हज़रात कहंदा मेरी बेटी दा अकीका हो रहा है, मैं दीन दा वाद कराना है, मैं दीनदारां दी खिदमत करनी है, मैं नमाजियां नू खाना खिलाना है। बेटी दे अकीके दे मेरे भाई हबीबुर रहमान अल्लाह बेटी नू दुनिया आखिरत च तेरे वास्ते निजात दा जरिया बनाए, मैं कुर्बान जावां। हज़रात एक ओ बंदा है बेटी दी इतला सुन के ज़ल्ला वजहू मुसवद्दन व हुवा कज़ीम, चेहरा सड़ जांदा है, दिल डुब जांदा है। पर जरा गौर करे आज ए मुआशरा जड़ा बच्चियां नू जिंदा दरगोर करने वाला मेरे पाक पैगंबर पाक मिंबर ते खड़े हो के कायनात नू ऐलान कर रहे ने लोगो बच्चियां नू दफन करने वाले हो सुनो जड़ी मेरी फातिमा है, जड़ी मेरी फातिमा है, फातिमा तू बिज़ातुम मिन्नी, जड़ी मुहम्मद दी थी फातिमा है ओ मेरे जिगर दा टुकड़ा है, मेरी फातिमा मेरे दिल दा टुकड़ा है। बेटी नालों मुहब्बत करके दिखाई, बेटी दे नालों प्यार करके दिखाया। महबूब अपने मिंबर तो कह रहे ने लोगो जिन्हों अल्लाह ने बेटियां ता कीतियां गल सुनिया जे मेरी ते तुहाडी मां मोमिना दी मां हजरत सैयदा आयशा सिद्दीका तय्यबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा कहनियां ने अल्लाह दे हबीब अज तुसी घर नहीं सो, बाहर दा दरवाजा खड़किया, महबूब मैं बाहर गई, दरवाजे अगे एक बीबी खलोती बड़ी जनाब मिसकीनी दी कैफियत दे अंदर मुसाफिरा सी, ए औरत अजनबिया सी इत्थों दी नहीं सी। कहन लगी असी मुसाफिर खाण नू कुछ है, सानू खाण नू कुछ दे दिओ। अल्लाह दे महबूब घर विच मैं बड़ा लभ्या कोई चीज ना लभी, महबूब मैनू एक खजूर मिली, मैनू एक खजूर मिली, मैं ओ खजूर ही बीबी नू फड़ा दी। बीबी इस वेले साडे घर विच इस तो इलावा कुछ नहीं। अल्लाह दे हबीब मैं वेंदी रही, ओ बीबी पलटी, ओदे पिछे ओदियां दो बेटियां खड़ियां सन, उन्हें खजूर अद्धी अद्धी करके अद्धी एक बेटी दे मुंह विच पा दी, अद्धी दूसरी बेटी दे मुंह विच पा दी। अल्लाह दे महबूब मैं ते मां दी बेटियां दे नाल मुहब्बत वेख के हैरान ही हो गई। महबूबे कायनात अलैहिस्सलाम फरमान लगे, फरमाया आयशा मानी बतुलिया मिनल बनाती बिशैइन, जिन्हों अल्लाह बेटियां दे के आजमांदा है, जिन्हों अल्लाह बेटियां दी वजह तो आजमांदा है। मानी बतुलिया मिनल बनाते बेशैइन, जिन्हों अल्लाह बेटियां दे के आजमांदा है। फ ahsana इलैहिन, ए बेटियां नाल हुस्ने सलूक करदा है, ए बड़ा अच्छा बर्ताव करदा है। फरमाया कल क़यामत दा दिन होएगा कुन्ना लहू सितरम मिनन नार, एदियां बेटियां एदे वास्ते जहन्नम दे दरवाज़ियां ते ढाल बन जाणगियां। सुभान अल्लाह सुभान अल्लाह, बेटियां कम आउणगियां। एक गल अकीदे दी भी है, दिल च बिठा लेना कल क़यामत दा दिन यौम ला यनफ़अ, कुरान है यौम ला यनफ़अ मालुम वला बनून, उस दिन नहीं तुम्हें नफ़ा देगा ना तुम्हारा माल ना तुम्हारे बेटे, बेटे नफ़ा नहीं देंगे। अल्लाह बेटियां कम आउणगियां गल सुने जे हदीस पाक सुनाई है ना, एक सच्चा वाकया दस दें। एक शख्स नूं अल्लाह ने 5 बेटियां ता कीतियां बीवी उम्मीद नाल, हुण पहले धमकियां देनियां शुरू हो गया। हुण सुन लै अज तो बाद जे बेटी पैदा हुई, जे हुण भी बेटी पैदा हुई मैं तेनू फारग ही कर देंगा, मैं तेरा फैसला सुना देंगा। जे दिल है ही दिल लगा के गल सुन लै, जे जिगर है वे जिगर नूं काबू करके गल सुनिया जे बड़ी मुहब्बत ते तवज्जो दे कहन लगा जे फिर बेटी पैदा हुई मैं तेरा फैसला कर देंगा। अल्लाह दा करना ती चक वाले हो अमीपुर वाले हो 6वीं भी नाल ही हो ना मेरे, तवज्जो है वे 6वीं भी बेटी पैदा हुई। आ गया बीवी दे कोल, कहन लगा तू बड़ी मनूस औरत है, तू बड़ी बदनसीब औरत है, तेरे मुकद्दर विच पुत्र है ही नहीं, तेरी वजह तो मैं भी पुत्रा तो महरूम हो गया। मैं बड़ियां बेटियां नू जानना, लोग दुखड़े सुनांदे, मैं बड़ियां भैणां नू जानना जिन्हां नू रोज ये ताने सुनने पैंदे ने, ये मनूस औरत है, इहदे घर बच्चा नहीं बेटा नहीं बेटियां ही पैदा होंदियां ने। कई तलाकां लैके आ गईयां वापस, हज़रात कई रोज दुखड़े जनाब बर्दाश्त दुखड़े ये महसूस कर रही हैं रोज जनाब, ये ताने इन्हां दे उत्ते बड़े सख्त
پہاڑ بن کے گردے نے بچیاں اور بہناں تے بیٹیاں بڑے جناب مشکل وقت دے اندر اس تانے دی وجہ تو پتر کوئی نہیں تیرے گھر بیٹیاں ہی ہو رہیاں نے ہن گل سنیا جے 6ویں بیٹی رات دا وقت کہن لگا دن چڑھن تو پہلو میں تیرا فیصلہ کر دیاں گا میں ہن تینوں برداشت ہی نہیں کر سکدا میں اس تو اگے گوارا ہی نہیں کر سکدا تو تے منوس عورت ہے تو تے بد نصیب بی بی ہے لوگوں رات سو گیا خواب آئی گناہگار بندہ ہے اللہ دی طرفوں فیصلہ ہو گیا اے بندہ جائے گا جہنم وال فرشتے پڑھ کے لے کے جہنم وال لے کے جا رہے ہیں پہلے دروازے تے پہنچے اے دے دروازے جہنم دے دروازے اگے بڑی بیٹی کھڑی ہے سب تو بڑی بیٹی بازو پھیلا کے اللہ سونیا میں اپنے باپ نو جہنم نہیں ہو جان دینا دوسرے دروازے وال لے کے گئے لگے سٹن اگے دوسری بیٹی آ گئی تیسرے دروازے وال لے کے گئے اگے تیسری بیٹی اللہ میں اپنے باپ نو جہنم نہیں جان دینا چوتھے دروازے تے چوتھی پنجویں دروازے تے پنجویں سونےو 6ویں دروازے تے لے کے گئے جڑی ننی پری جڑی کلی رات پیدا ہوئی ہے اے معصوم پری چھٹے دروازے تے کلوتی اللہ سونیا میں اپنے باپ نو جہنم نہیں ہو جان دینا حضرات ذرا غور کرو فرشتے 7ویں دروازے تے لے کے گئے لگے جہنم وچ سٹن تے آنکھ کھل گئی بڑا تڑپ کے اٹھیا زاروں کے تار روئی جاندا ہے اپنی بیوی کو لا گیا ہاتھ جوڑ جوڑ کے معافیاں منگ دے کہندا اللہ والی ہے اللہ دا واسطہ ہی مینوں معاف کر دے تینوں اللہ دی عزت دا واسطہ ہی ہاتھ چک میں دعا کرنی ہے دعا بیوی نے بھی ہاتھ چک کے دعا کر دے کہندا اللہ تینوں تیری عزت دا واسطہ ہی ایک بیٹی اور دے دے اللہ ایک بیٹی اور دے دے اے او بندہ ہے جڑا بیٹیاں دی وجہ تو بیوی نو طلاقاں دیاں دھمکیاں دے رہے ہیں ہن کہندا اللہ تیری عزت دا واسطہ ہی ایک بیٹی اور دے دے کہن لگی وے کرما والیا ہن ایتھے دھمکیاں دیندا سی پیا ہن ایتھے کوڑے بول بولنا سے ہن کی بنیا ہی ہن آپ ہی بیٹی دی دعا کر رہے ہیں کہن لگا نہیں اللہ والی ہے میں اگلا پاسا ویکھ آیا ہی مینوں خواب وچ دس دتا گیا ہے 7 دروازے کھلے سن جہنم دے 6 تے بیٹیاں کھلوتیاں نہیں 7واں خالی ہے فرشتے مینوں لگے سن جہنم میں سٹن میری آنکھ کھل گئی اللہ کولو ایک تی اور منگ لے میرے جہنم دے دروازے آگے بیٹیاں رکاوٹ بن جان پاک پیغمبر دی حدیث سچ ثابت ہو گئی نا کننا لہو سترم من النار سونیاں بیٹیاں جہنم دے دروازے آگے ٹال بن جان گیاں اللہ دی قسم ہے اللہ دی اتنی بڑی رحمت بیٹی اللہ دا اتنا بڑا فضل تے کرم ہے بیٹی اتنی بڑی محبت ہے اوے بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو نہیں لبدی کدرے مول لوگو ہیرا موتی انمول لوگو نہیں اپنی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جنہیں انہوں پاک نبی فرما گیا انہوں مل سی ساتھ نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا جنہوں اللہ بیٹیاں دیتیاں انہیں بیٹیاں نو پالن دا حق ادا کیتا پاک پیغمبر نے فرمایا من آل جاریتین 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا نالے پالے خوب سنبھالے گا او تے رب تو جنتا پا گیا 2 بیٹیاں پالیاں جنہیں انہوں پاک نبی فرما گیا اللہ دی قسم اس رشتے وچ باپ تے بیٹی دے رشتے وچ اللہ نے کھچی وکھری رکھی ہے حضرات جدے کول نہیں او ترس دائے پیا جدے کول ہے وے او تے قدر ہی نہیں نہ کردا او تے کہنا جناب منوں پتر چاہی دینے انسان دی فطرت ہے انسان دی خواہش ہے بیوی نو مار دے پیا بیوی نو دھمکیاں دے رہے ہیں کملے اللہ دے فیصلیاں دے اتے ہومیں کون اعتراض کرن والا اے تے میرے رب دیاں تقسیمہ اے تے میرے رب دے فیصلے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما تیاں دیوے پت دیوے تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا بول چھڑو نا تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا قرآن واقعات دسے تینوں کھول کھولنے قرآن واقعات دسے تینوں نبی شعیب روندائی پیا قرآن واقعات دسے تینوں نبی ابراہیم بڑھے وارے تک روندائی پیا میں قربان جاواں جناب زکریا روندے نے پے آمنہ دے لال روندے نے پے قرآن واقعات دسے تینوں کھول کھولنے اے سارے اختیار میرے اللہ کولنے اللہ اے اللہ دیاں تقسیمہ اے تے میرے رب دیاں تاوانے میں قربان جاواں خالق کائنات دیاں منڈا حضرات لوگ بھی گلاں بنائیاں نے فلاں پتر دیندا ہے فلاں تھی دیندا ہے نہ سونے اے پلے کے مکال ہے اے غلط فہمیاں دور کر لے حضرات ذرا غور کرے آجے دنیا دیاں ونڈاں تے تقسیماں نے نا کتے پتر دا چاہ کوئی رکھ دائے تو بیٹیاں بیٹیاں عطا دین تو بیٹیاں ہی تیاں عطا دین کتے بیٹی دے مونو کوئی ترس دائے تو منڈیاں دی میڑ پا دین کوئی اگ دا پورا لین ٹوریا تو کر پیغمبری عطا دین دے کے بردے نو تاج پیغمبری دا تخت مصر دے اوتے بٹھا دین جس دریا چو موسیٰ نو پار کرنے او دے ویچی فیران ڈوبا دین ابرا کافر جے کعبے نو ٹانے آوے ابابیلا نو حکم سنا دین او چنجا چوں کہیں کر کیر دین تو اونا دے بمب بنا دین ہووے مقصد جے ہاتھی نو مارنے دا ہووے مقصد جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دین کتے بیٹی دے مونو کوئی ترس دائے تو منڈیاں دی میڑ پا دین کتے پتر دا چاہ کوئی رکھ دائے تو تیاں ہی تیاں عطا دین مولا تیری تعریف تے مکنی نہیں میں اپنی گلی مکا دین ہن مکا دیئے نا گل توجہ ہے نا توجہ رہے گی انشاءاللہ کدی تسی میرے نال آئے ہوندے نا بھاول پوروں تے تساں کہنا سی گل مکی چنگی ہے یہ جو ہے نا اللہ دے فضل نالی ہے یہ اللہ دی توفیق نالے حضرات ذرا دل لگا محبت دیاں باتوں میں قربان جاواں اے معاشرہ بچیاں نو زندہ درگور کر رہے ہیں پاک پیغمبر علیہ السلام کھڑے نے لوگو میری جڑی میری فاطمہ ہے وہ میرے جگر دا ٹکڑا ہے وہ محبتاں کر کے دکھائیاں وہ پیار کر کے دکھایا بیتے محبت دے ترانے انہاں پاکاں دی محبت دے اندر تائیں تے گلی گلی سنانا محبوب کائنات دا پیار بیٹی دے نال بیٹی دا پیار اپنے باپ دے نال اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ پاکاں والا بولے ایک وہ جڑا جھوٹا ہے کہندے میں پاکاں والا ہوں ایک کام نہیں پاکاں والا جدا عقیدہ پاکاں والا ہے وہ بولے جدی نماز پاکاں والی جنہ گھراں چ پردے پاکاں والے جنہ دیاں غیرتاں تے شرماں تے حیاواں پاکاں والیاں وہ میرے نال مل کے بولن گے اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ پیارے علی دے گھر دا ہے مولا علی دے گھر دا ہے سنگھار فاطمہ
پیارے علی دے گھر دا ہے سنگار فاطمہ. اور گل سنیا جے بنتے رسول سیدہ طاہرات طیبہ طاہرات طیبہ طاہرات طیبہ بنتے رسول سیدہ طاہرات طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ. حضرت کاری حضرت کاری امین صاحب یہ جڑیاں تربیتاں بیٹیاں دیاں یہ جڑی تعلیم دا ذریعہ میں مبارکباد پیش کرنا. بچے تعلیم پا رہے ہیں, بیٹیاں تعلیم پا رہی ہیں. اللہ انہاں پاک بیبیاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما دے. اللہ انہاں پاکاں والیاں غیرتاں انہاں پاکاں والیاں شرما حیاواں نصیب کر دے. میں قربان اگلا نا مصرع میں خود لکھیا حدیث پاک دا ترجمہ ٹکڑا نبی دے جگر دا فاطمہ تو بضعۃ منی. کملی والا اپنے ممبر تے کھڑا ہے. لوگوں فاطمہ محمد کے دل کا ٹکڑا ہے, میرے جگر کا ٹکڑا. من آدھا فقد آدھانی, جس نے فاطمہ کا دل دکھایا اس نے محمد کا دل دکھایا. ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں حسنین دیو ماں گوشا نبی دے جگر دا حسنین دیو ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ. میں کیوں نہ قربان جاواں کملی والے دیاں وفاواں مصطفیٰ دیاں محبتاں پاک پیغمبر دیاں تربیتاں بی بی پاک دے نال اور بیٹی دیاں وفاواں اپنے بابا دے نال. لوگوں پتہ دینا کملی والے دی مسکراہٹ نال فاطمہ ہس دیاں, کملی والے دی خوشی نال فاطمہ خوش, مصطفیٰ دے غم نال فاطمہ غمگین. پاک پیغمبر دی مسرت فاطمہ دی مسرت, پاک پیغمبر دا دکھ سیدہ پاک دا دکھ ہے. ہن گل سنیا جے دل لگا کے محبت دے نال میں قربان جاواں ایسا جڑ گیا بیٹی تے باپ دا, ایسیاں تربیتاں نصیب ہویاں. اماں جی عائشہ صدیقہ بلکہ امہات المومنین مومنہ دیاں کئی ماواں کہندیاں نے فاطمہ اوندی انج لگدا نبی آ رہے نے, فاطمہ بیندی انج لگدا اللہ دے پیغمبر بہ رہے نے, فاطمہ بولدی انج لگدا جویں آمنہ دا لال بول لے پیا, فاطمہ تری جاندی انج لگدا نبی پاک ترے جا رہے نے. او اداواں او وفاواں او حیاواں او غیرتاں تے شرما باپ کولوں بیٹی نے لئیاں, امت گواہ بن گئی. میں قربان جاواں پھر بیٹی دا دل رب نے وکھرا ہی بنایا. اللہ دی قسم ماپے گھراں وچ دکھی بیٹی اپنے گھر تڑپ جاندی ہے, بیٹی دا دل تڑپ جاندا ہے جدوں سب تو اچا باپ سب تو اعلی باپ اس کائنات تو اٹھیا. آمنہ دے لال دنیا تو تشریف لے گئے. فاطمہ رون لگ پئی, آج روئی کل روئی پرسوں روئی ہفتہ روئی مہینہ روئی 2 مہینے 3 مہینے 4 مہینے 5 مہینے 6 مہینے. پاک پیغمبر دی پاک بیٹی اپنے باپ دی جدائی دے غم اندر سونیوں روم دی رہی. پیارے علی کہندے نے انہاں 6 مہینیاں وچ کسے فاطمہ نو مسکراندیاں نہیں جے ویکھیا. ادا دل ہی ایسا بیٹی دا, ادی کھچی ایسی ہے, اس رشتے دی محبت ہی ایسی ہے. بیٹی روم دی رہی. جناب علی کہندے نے 6 مہینے رو رو کے فاطمہ اپنے باپ دے بغیر ہی تر گئی, دنیا ہی چھڑ گئی, رو رو کے فوت ہو گئی. سونیا تینوں پتہ ہی نہیں بیٹی دیاں تیرے نال محبتاں کی نے, بیٹی دیاں تیرے نال وفاواں کی نے. پتر دی ضرورت, پتر دی خواہش, پتر دی رغبت, پتر بڑی محبوب نعمت, پتر بڑی مرغوب نعمت ہے. دی بھی تربیت کر, اینو دین تے لگا, تیرے واسطے صدقہ جاری ہے. پر جدوں بیٹی ملے متھے وٹ نہ پایا کر, بیٹی ملے چہرے دا رنگ نہ بدلیا کر, بیٹی ملے دل سوڑا نہ کریا کر. پتہ نہیں کی کچھ تینوں بیٹی دی وجہ تو ملن والا ہے. اے بیٹی نہیں رب دی رحمتی, رحمت نو تکے نہ ماریا کر, رحمت نو کرو نہ کڈیا کر. میں قربان جاواں رب کائنات دیاں
تو یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ آؤ جی ایک اللہ دے ولی دی زبانی اے ہوئی آیت سناواں اور ادا ترجمہ سناواں۔ حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی والے، جنہ تو بعد حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ اس منبر تے خطیب آئے۔ حضرت یزدانی دے استاد حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ اے آیت پڑھی نا تے ترجمہ کیتا۔ شاہ جی دامداد فرمانا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما۔ چار باتاں رب کائنات نے سایت کریمہ دے اندر بیان کیتیاں، جنہوں چاہے پتر دے وے، جنہوں چاہے بیٹیاں دے وے، جنہوں چاہے رلوے دے وے تے جنہوں چاہے کچھ بھی نہ دے وے۔ اے اللہ دیاں تقسیمہ نے چار باتاں مولا کریم نے کیتیاں تے شاہ جی نے جڑا ترجمہ کیتا اے ہو جیا ترجمہ میں کدی زندگی چے کسے کولا نہیں سنیا تے نہ سمجھیا۔ شاہ جی فرمان لگے چار حصے چار باتاں، پہلے حصے دے مصداق یا بولے من یشاء اناثا بیٹیاں والے بیٹھے ہو، اور دوجے حصے دے مصداق یا بولے من یشاء الذکور بیٹیاں والے بیٹھے ہو، وَيَجْعَلُ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا تے تیسرے حصے دے مصداق تیاں دے پتراں والے بیٹھے ہو، وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا تے چوتھے حصے دا مصداق جدی نہ تی نہ پتر عبدالغنی شاہ تواڈے سامنے بیٹھا ہے، نہ تی نہ پتر۔ کیسا ترجمہ شاہ جی نے کیتا ہے اور انج کسی نو سمجھ آ سکتا ہے؟ ادھر پہلے حصے دے مصداق تیاں والے، دوجے حصے دے مصداق پتراں والے، تیجے حصے دے مصداق تیاں دے پتراں والے، چوتھے حصے دا مصداق عبدالغنی شاہ تواڈے سامنے بیٹھا ہے، آل رسول سید پاک اللہ دا ولی ہے، نہ تی ہے نہ پتر ہے۔ لوکی اولاداں لین جاندے نے، کھجڑ ہوندے نے، لیلا ککڑ دے دے، لیلا ککڑ دے دے پتر، قبراں تے جناب بکرے ذبح کر دے پہ حضرت صاحب نو چڑھاوے چڑھا رہے ہیں، نا کملا ہوئے ہیں جنہ دے در تے جا رہے ہیں۔ اے آپ بھی بہتے ولیہ جننے مزارات نے نا بڑے بڑے نامور اولیاء انہاں دے وچوں اکثریت ہوئے جنہ دی نہ تی ہے نہ پتر ہے۔ لاہور والے ساڈے گوانڈی نہیں بزرگ لوکاں نے داتا صاحب کیا ہے نا، داتا صاحب داتا دین والا، کوئی رزق مانگ دے، کوئی اولادہ مانگ دے، کوئی جناب ہوتے جا کے شفامہ مانگ دے پیا۔ اللہ دے فیصلے ویکھو حضرت عثمان علی حجویری رحمت اللہ علیہ نہ تیے تے نہ پتر، اللہ دی قسم کسی دا اختیار۔ اور بزرگان کہنا، رانا حسن صاحب کہنا، جے کسی دے ہاتھ واسے چوندا نا، کسی دا اختیار ہوندا اولاداں دینیاں تے وابیاں دے گھر کانی کڑی بھی نہ جمن دے۔ کیا جی؟ اور ساڈے گھر کانی کڑی بھی نہ جمن دیندے، اے سانو محروم رکھ دے۔ پر کائنات دا اے نظام ہے، اللہ دے فیصلے نے، قرآن دی تعلیم ہے، حدیث پاک دے سیرت دے واقعات نے، نبیان دے قصص نے، پڑھ کے اٹھا کے ویکھو اے اختیار کدے کول نے؟ یہ ساریاں مرضیاں سارے اختیار میرے پروردگار دے۔ عقیدہ شرک تو بچ جو لوگو، تھاں تھاں متھے ٹیکن تو بچ جو، آجو عقیدہ توحید وال میں قربان جاواں۔ ہن جناب شعور دا دور ہے، ہن علم دا دور ہے، ہن لوگ انہاں باتاں نو تسلیم نہیں کر دے۔ ہن قرآن پڑھیا جا رہے ہیں، قرآن دا ترجمہ عام ہے، جتھے میڈیا دے سوشل میڈیا دے نقصانات بڑے نے، ہوتے فائدہ ہے وے تواڈی اے انگلیاں دے اشاریاں تے فنگر ٹپس دے ہوتے پورے دین دے ماخذ مسائل ہر چیز تواڈے سامنے آ جاندی، قرآن کریم دی آیات، انبیاء دے واقعات، ہر چیز تواڈے سامنے۔ ہن کوئی دھوکھا نہیں کھائے گا۔ ہن جڑے پڑھے لکھے بالخصوص نوجوان نے نا، انہاں گلاں نو سن کے ہسدے نے۔ اگلے دن ایک کلپ بڑا وائرل ہویا، ایک حضرت صاحب نال خطاب کر رہے نے، کہن لگے بچے کھیڈ دے سن پے گلی وچ
تے ساڈے بزرگ حضرت غوث اعظم بچپن وچ نا ٹر گئے باہر، خیر کسی غالباً انہاں دا ہی نام لیا، پیر صاحب دا ہی کسی اور دا، باہر ٹر گئے نا بزرگ، بچے جمپ مار دے سن پہ کدا جمپ زیادہ اچا ہے، حضرت صاحب کہنے لگے ٹھہرو میں جمپ مارنا، حضرت نے جمپ مارا، پہلا آسمان کراس، دوسرا تیسرا چوتھا پانچواں چھٹا ستواں، او جتھے رانا فقیر حسین بیٹھے ادوں بھی پرا لنگ گئے، ایڈی دور تے نہیں نہ چاہیے ہوں، انہیں کیا حضرت صاحب آسمان ہی پار کرتے جا رہے، وہ پھر تھلے لوگ کی کومنٹ لکھ دیں، ایک بڑا پڑھیا لکھیا ماڈرن جا منڈا، انہیں کومنٹ لکھیا وہ پیر تھے یا راکٹ تھے، ہن لوگ انہاں ٹکسلیاں نو انہاں مذاقاں نو تسلیم نہیں کرتے، ہن انہاں قصے کہانیاں دا دور گیا، وہ قبر چ منکر نکیر نے کیا مر ربو کا، انہیں کیا جی میں حضرت پیر عبدالقادر جیلانی دا ایک انا توبیاں، انہیں کیا من نبیو کا، انہیں کیا میں پیر صاحب دا توبیاں، انہیں کیا ما دینو کا، انہیں کیا میں پیر صاحب دا توبیاں، انہوں نے کیا پوچھنے کی ہیں دسنا کی ہے، سوال کی جواب کی، ادھر اللہ پاک نے کیا اے منکر نکیر جلدی نال ایدی قبر وچوں نکل جاؤ، ایدی قبر وچوں نکل جاؤ جلدی دے نال، تسی جدے مرید ہون دا دعویٰ کر رہے ہیں نا او دے سامنے تسی ٹک نہیں سکدے، مقابلہ نہیں کر سکدے، اور کہنے لگا اللہ پاک نے کیا کہ انہیں عبدالقادر جیلانی دے کپڑے دھوتے سن تے میں ایدی زندگی دے گناہ دھو دیتے نے، ایتھے محبوب کائنات کہہ رہے نے پتر فاطمہ جے عمل نانا نال گئے تے میں تیرا باپ بھی روزے قیامت تیرے کم، ایتھے پیر صاحب دا دھوبی جڑا جناب منکر نکیر تو ہے بھی ہو گیا، فرشتیاں تو پارا ہو گیا نا سونے، اور جڑی بات میں عرض کر رہے ہیں قیامت دا دن فرمایا نہ مال کم آنے ہیں نہ پتر کم آنے نے، حضرات پتر کم آ سکتے نے لیکن ایک صورت دے اندر میں قربان جاواں، صورت کیڑی ہے، پتر نو حافظ قرآن بنا، تیرا ڈاکٹر تیرے کم روزے قیامت نہیں ہونا، انجینئر روزے قیامت تیرے کم نہیں ہونا، کوئی فوجی جرنیل پتر روزے قیامت تیرے کم نہیں ہونا، پولیس آفیسر پتر روزے قیامت تیرے کم نہیں ہونا، حافظ قرآن پتر کم آئے گا، پتر نو قرآن تے لگا، کاروبار کر تجارت کر، پتر نو سکھا، ڈگریاں دنیا دیاں دوا دنیا دے فنون سکھا، دنیا دا ماہر بڑا، لیکن قرآن نال جوڑ دے، قرآن نال جوڑ دے، میرے ویر نو مبارکہ پتر قرآن نال جوڑے، یا رانا صاحب نے حضرات پنڈ دے اندر ایسا ادارہ بھی کوئی نہیں، مسجد بھی جناب مواحدین دی کوئی نہیں، اللہ دی جناب توحید پاک پیغمبر دی سنت دے متابعین دی کوئی نہیں، میرے ویر نو رب نے پتر دیتا ہے، حافظ قرآن بنایا، آج مبارک دے رہے ہیں، کل قیامت دا دن ہوئے گا، حافظ قرآن پتر بھی کم آئے گا، انشاءاللہ نجات دا ذریعہ بنے گا۔ ہن اگلی گل بھی سنے آج، الا من ات اللہ بقلب سلیم، وہ بندہ کامیاب ہوئے گا جدا دل قلب سلیم ہے، جڑا اللہ دی عدالت دے اندر قلب سلیم لے کے آیا۔ حضرات قلب سلیم کی چیز ہے، تین کیفیتاں دلاں دیاں قرآن دے اندر، تین کیفیتاں، نمبر ایک قلب مریض، نمبر دو قلب سلیم، یا نمبر ایک قلب سلیم بالکل قائم دل، قائم آندے نے بندہ ڈول دے تے ڈولے، اللہ کرے کسی دا دل نہ ڈولے، اللہ روزے قیامت ساڑھے دل قائم رکھی، روزے قیامت اللہ ساڑھے دل قائم رکھی۔ ایک چھوٹا جا تحفہ دے دیں، تحفہ جے چاندے ہو نا روزے قیامت دل قائم رہن، میرے محبوب نبی علیہ السلام نے فرمایا عیدین دیاں راتاں، عید دی رات نو اسی بلا کی آنے چاند رات، چاند رات، صبح عید ہے تے رات، یہ جڑی عید دی رات ہے نا اینو عید دی رات کیا جانا ہے، دین چڑھن تو پہلی جڑی رات ہے نا اسی چاند رات کہنے، فرمایا عیدین دیاں راتاں نو جڑا بندہ قیام کر دے، راتی اٹھ کے نفل پڑھ دے، عیدین دیاں راتاں نو قیام کرن والے بندے نو کل قیامت دے دن اللہ ایدہ دل قائم کر چھڑے گا۔ جڑا عیداں دیاں راتاں نو قیام کر دے قیامت نو ایدہ دل نہیں ڈولے گا، اللہ روزے قیامت ساڑھے دل قائم رکھی، پہلا دل قلب سلیم، دوسرا دل قلب مریض، تیسرا دل قلب میت۔ قلب سلیم تو سن لیا قائم رہن والا دل، ایدی میں نشانی بھی دسنا ہے کیڑے۔ دوسرا دل قلب مریض، قلب مریض کیڑے
ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض في قلوبهم مرض انہاں دے دلاں وچ بیماری مومناں دے منہ تے آ کے کہندے نے اسی تواڈے دوسریاں دے منہ تے جا کے کہندے نے نہیں اسی تواڈے اے جناب کئیاں پارٹیاں دے وچولڑے جدے منہ تے گئے او دے بن گئے دوگلے منافق فرمایا انہاں دے دلاں وچ بیماری فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا انہاں دے کوڑ دی وجہ تو اندر دے کوڑ دی وجہ تو اللہ انہاں دی بیماری نو ودائی جاندا ہے بیماری ودی جاندی انی ودی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان المؤمن اذا اذنب ذنبا كانت نقطة سوداء في قلبه جدوں کوئی مومن بندہ گناہ کر بیندا ہے اللہ دی قدرت دے نال اے دے دل دے اوتے ایک کالا نقطہ گناہ دی وجہ تو مومن دے دل دے ان المؤمن مومن دے دل اذا اذنب ذنبا كانت نقطة سوداء في قلبه اے دے دل دے اوتے کالا نقطہ گناہ دی وجہ اگر توبہ کرے اللہ نقطہ مٹا دیں لے اگر گناہ در گناہ کردہ چلا جائے اللہ نقطہ پھیلا دیں لے پھر سارا دل گناہ دی وجہ تو سیاہ ہو جاندہ ہے یہ بن جاندہ ہے قلب میت کلا برانا علی قلوبہم ما کانوا یکسبون انہاں دے سارے دل زنگالود ہو جاندے پھر دل قلب میت بن دے ختم اللہ علی قلوبہم انہاں دے دلاں تے اللہ والوں موراں لگ جاندیاں اے بن گیا میت مریض سی مرض بڑھدا گیا تے میت بن گیا تڑکدا ہے دل خون نو پمپ کر دے دل دی تڑکن برقرار ہے لیکن اللہ کہندے نے ساڈیاں کاغذاں چ دل مردہ ہو چکے ہیں اے دل میت ہے اور تیری عقل جے تیری یار ہووے تینو مولا دے نال پیار ہووے سنا دے تسی بھی سناؤ سارے نہیں بولے اور سناؤ تیری عقل جے تیری یار ہووے تینو مولا دے نال پیار ہووے وچ سجدے ذکر اذکار ہووے دل یاد خدا دا ڈیرائے دل یاد خدا دا ڈیرائے میرے ویر مسافر سوچ دا راہ اس جگ تے کو پھرائے ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے فرمایا قلب سلیم اور تیسری قسم مریض سی میت تیسری ہے قلب سلیم قائم دل سلیم دا معنی ہے تیار رہنے والا ہر وقت مسلمان دا بھی معنی ہے تیار رہنا اسلم یسلم اسلاما فہو مسلم ہر وقت اللہ کے حکموں کی بجا آوری کے لیے تیار رہنے والا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے کیا نا اسی باپ دا امر دا سیغہ ہے اذ قال لہو ربہ اسلم امر ابراہیم مسلمان ہو جا کیا مانا میرے حکموں کو ماننے کے لیے تیار ہو جا قال اسلمت لرب العالمین اللہ جمیں دا تو ویکھنا چاہنا میں انجدہ بڑھن واسطے تیار ہاں سبحان مسلمان تیار رہن والا اسلم یسلم دا مان ہے ہر وقت تیار رہن والا تے دل بھی قلب سلیم اے دے وچوں نکلیا سلیم تیار رہن والا دل ہر ویلے اللہ دے حکمہ دی بجا آوری واسطے تیار رہن والا دل کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر اس بندے دی نجات دا ذریعہ بن جائے گا ادا دل دی نجات دا ذریعہ بن جائے گا ان قلب سلیم ہے کیڑا فرمایا جدو قرآن پڑھے آ جائے اے دل باغ باغ ہو جائے جدو قرآن سنے اس دل نو جلا ملے جدو قرآن پڑھے آ جائے اس دل نو غذا ملے جدو قرآن پڑھے آ جائے اس دل نو تقویت ملے تے سنو قرآن انما المؤمنون الذین قرآن سنائی جاواں تسی سبحان اللہ سنائی جاؤ انما المؤمنون الذین
اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ فرمایا مومن ہے نہیں ہو جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جائے تے مومناں دے دلاں نوں جلا ملدی۔ جلا دا معنی تازگی، وجلت قلوبہم انہاں دے دل تازہ ہو جانے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ جدوں قرآن دی آیتاں پڑھیاں جان انہاں دلاں دے اندر جڑا ایمان ہے قرآن سن کے وہ ایمان ودن لگ پیندا ہے۔ میں قربان جاواں قرآن کریم دے بارے رب کائنات نے فرمایا اے دلاں دی غذا ہے، اے دلاں دی جلا ہے، قرآن روحاں دی غذا ہے۔ ہر کتے میرا مالک اعلان کر رہے ہیں وَنُنَزِّلُ من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا۔ کتے میرا مالک اعلان کر دے یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ اے ایمان والے ہو قرآن شفائے، قرآن دلان دی جلائے، قرآن روحاں دی غذائے، قرآن مشعل راہ، قرآن دستور حیات، قرآن منشور زندگی۔ اللہ جنہ دے بچے قرآن پڑھ دینے پہ کل قیامت نو انہ بچیاں نو والدین دی نجات دا ذریعہ بنا دے۔ اللہ روزے قیامت انہ دے پتر بھی کام آ جانے، انہ دیاں تیاں بھی کام آ جانے۔ آمین جی کہہ لو۔ قرآن والے بن جائیے اور محبت دا پیغام حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دی زبانی بھی دینا چاہنا، فائدہ کی ہوئے گا؟ فرمانا ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں۔ سبحان اللہ، حرف ایک تے نیکیاں۔ کدی بہ کے نہ ایک صفحے دے حرف گنے آجے ہیں، ایک صفحے دے حرف گنے آجے تے پھر انہاں نو 10 نال ضرب دے آجے تے پھر حساب لائیو قرآن دا ایک صفحہ پڑھیاں نیکیاں کنیاں کو لب دیاں نے۔ اللہ سانو رج رج کے رحمتاں سمیٹن دی توفیق عطا فرما۔ ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور جو سیاہیاں نے دل دیاں، جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بڑھائی آ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ تے حرف کیڑا ہے؟ اللہ زندہ باد۔ حرف کیڑا ہے؟ اے کھولو نا ایک ایک حرف۔ الف، الف تے لام میم، الف تے لام میم۔ حرف اے 3 نے شروع قرآن پڑھ دے، صاحب یقین نے دسیا اے سانو کملی والے امین نے، نیکیاں تی دفتر لکھدا الہیا، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ پڑھو پڑھو قرآن فرمانا اے چٹھی ہے کیڑی؟ اے چٹھی اسمانی، اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے۔ اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے، کلن والا ایدا رب رحمان ہے، ہاتھ جبریل جیڑا چٹھی رسان ہے، لوح محفوظ وچوں کلی الہیا، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ کھول کے کن سن لے میرے آوی راوے، کھول کے کن سن لے میری یہ پہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، ایسی جان اتے بیٹھ نہیں رہنانی، آج کل موت تیرے سر اتے آئی آ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ اللہ من ات اللہ
बिक़ल्बिन सलीम। रोज़े क़यामत जिदा दिल कल्बे सलीम होया, फरमाया निजात पा जाएगा। जदों ना माल कम आने ना पुत्र कम आने ने, कल्बे सलीम कम आएगा। हज़रात अल्लाह दे कोलों दुआ करिए, अल्लाह जिन्हां दे पुत्र नहीं उन्होंने नेक पुत्र भी अता कर दे। ये पुत्र आलिम दीन बनन, हाफिज़ कुरान बनन, कारी कुरान बनन, आमिल कुरान बनन, हामिल कुरान बनन। अल्लाह ते जिन्हां दे कोल धीआं नहीं, अल्लाह नेक धीआं अता कर दे। अल्लाह जेड़े बेटियां वाले ने, अल्लाह बेटियां दे नसीब अच्छे कर दे। अल्लाह मुस्तकबिल अच्छे कर दे। अल्लाह बेटियां दी वजह तो जिन्हां मापियां दे दिल गमां ते दुखां नाल चूर ने, अल्लाह उन्हां धीआं नूं अपने घरां विच राहत और सुकून नसीब फरमा दे। मापियां दे दुख औलादां दी वजह तो, बिलखसूस बेटियां दी वजह तो ऐसे अजीम दुख ने, ऐसे शदीद दुख ने। पाक पैगंबर अलैहिस्सलाम फाते बन के मक्का गए ना, फाते बन के फतह मक्का दे मौका, फरमाया जेड़ा अगे आ जाए ना सरेंडर करे, हथियार सुट दे ओनू, बुढ़ियां नू, बीबियां नू, बच्चियां नू, दुश्मन दे जानवरां नू, दुश्मन दे दरख्तां नू नुकसान, दुश्मन दियां फसलां नू खराब। फरमाया किसी नू कुछ नहीं कहना सिवाय उस बंदे दे जेड़ा तुहाडे अगे आके तुहाडा मुकाबला करे, मुजामत करे। ओनू मारना है, उहदे ते हमला करना है, बाकी फलां नू कुछ नहीं कहना, फलां नू कुछ नहीं कहना। जेड़ा बैतुल्ला विच दाखिल हो जाए ओनू कुछ नहीं कहना। जेड़ा मेरे चचा अबू सुफियान दे घर दाखिल हो जाए वो भी अमान विच ओनू भी कुछ नहीं कहना। पाक पैगंबर दसी जा रहे ने ते जदों मेरी सरकार ने अचानक चेहरा तब्दील होया, फरमाया हाँ अगर हब्बार बिन असवद बैतुल्ला दे नाल चमड़िया भी मिल जाए, उन्होंने बैतुल्ला दे नाल चमड़े दे टोटे कर देने। उन्होंने बैतुल्ला दे नाल चमड़े नूं भी नहीं छड्डना। अंदर हरम जिथे मारना उंजी हराम है, जिथे खून बहान हरम दा मतलब की हरम जिथे काम सारे हराम ने। फरमाया उन्होंने अंदर चमड़े भी नहीं छड्डना, उन्होंने नहीं छड्डना, उहदे वास्ते कोई अमान है, बाहर लै। अल्लाह अल्लाह अल्लाह। ये कौन है? सैयदा ज़ैनब पाक पैगंबर दी बड़ी बेटी रज़ियल्लाहु तआला अन्हा, अबुल आस दी बीवी। महबूब हिजरत करके मदीने टुर गए, ज़ैनब पिछे वे। अबुल आस बदर दे कैदियां विच आए, मुशरिका वल्लों दामाद नबी पाक दा है, पाक पैगंबर दे खिलाफ लड़न आया, गिरफ्तार हो गया। पाक पैगंबर ने साहबा नाल मशवरा करके फैसला किया पिछों फिदिया मंगाओ, कैदियां नूं छुड़ाउण वास्ते माल कल्ली जाण ते कैदी जिदा माल घर दे घल देणगे ओनू छड़ दिता जाएगा। एक गठड़ी आई ना ते मेरी सरकार ने गठड़ी खोली ते उत्ते ना कुछ विच सामान है ते उत्ते एक हार पिया। हार महबूब ने हार वेखिया ते मुस्तफा दी अखां डुल पईयां, अथरू छम छम करदे ने पे। फरमाया है सामान अल्लाह दे रसूल अबुल आस दी रिहाई वास्ते तुहाडी बेटी ज़ैनब ने मक्कियों कले आए, अपने खामद दी रिहाई वास्ते। महबूब हार वेख के ना चुके अंज वेंदे ने पे। फरमाया हार पता केड़ा जी? ये मेरी बीवी खदीजा, मेरी वफादार बीवी खदीजातुल कुबरा दी निशानी। जदों खदीजा ने शादी दे वक्त अपनी बेटी ज़ैनब नूं शादी दे तोहफे दे तौर ते अपना हार दिता, ये वो हार है। मेरे यारो जे तुसी इजाजत दिओ ते मैं अपनी वफादार बीवी ते ज़ैनब दी मां दी निशानी अगर वापस घल दें, बाकी दा समान रख लिया ते अबुल आस नूं रिहा कर दें, ज़ैनब दे खामद नूं अपने दामाद नूं हार भी ज़ैनब वाल वापस कर दें, तुहानूं कोई इतराज़ ते नहीं? महबूब सानूं की इतराज़ हो सकता है? अल्लाह दे पैगंबर असीं तुहाडे सारियां दे गुलाम। पाक पैगंबर ने हार दिता, फरमाया अबुल आस तू हार आज़ाद है, लेकिन एक शर्त है, हार मेरी ज़ैनब नूं दे दे और जाके ज़ैनब नूं फारिग कर दे, उन्होंने तलाक दे के रुखसत कर दे। ज़ैनब नबी दी बेटी, हुण तू काफिर मुशरक है, तेरे घर नहीं रह सकती, मेरी बेटी नूं मदीने कल दे। अबुल आस ने सैयदा ज़ैनब नूं तोड़िया ना ते हब्बार बिन असवद एक मुशरक दा ध्यान पिया। नबियां मुसलमानां दे नबी दी कल्ली बेटी मक्कियों निकल के मदीने वाल चली है। अज बड़ा चंगा मौका लभ्या इन्हां दे नबी कोलों बदला लैण दा। हब्बार बिन असवद ज़ालिम ने सैयदा ज़ैनब दे पेट विच नेज़ा मारिया और पेट लहू लुहान हो गया, अंतड़ियां बाहर आ गईयां। सैयदा पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बहादुर बाप दी बहादुर बेटी सी, अपने लक दी बड़े जोर नाल कस के अपने पेट ते अपने जख्म ते बन्नी, उंजी खून रसदा पिया ते मदीना पाक च पहुंच गईयां। महबूबे कायनात ने वेखिया ना ते आका कम उठे,
محبوب دی آنکھاں پا رہی ہیں. فرمایا زینب کنے کیتا ہے؟ اللہ دے محبوب میرے بابا حبار نے کیتا ہے. محبوب کائنات نو او بیٹی دا دکھ یاد سی, او بیٹی دا زخم یاد سی. بیٹی دنیا تو تر گئی ہے, زخم آمنہ دے لال دے دل تے چھپیا. فرمایا حبار بیت اللہ دے نال چمڑیا بھی لب جے انہوں نہیں جے چھڑنا. جنہ نے میرے بلال نو تڑپایا معاف, جنہ میرے دند توڑے معاف, جنہ میں نو ستایا پریشان کیتا معاف, جنہ نے میرا چنگا لڑیا معاف, پر جن نے میری بیٹی دا دل دکھایا ہے میں انہوں معاف نہیں کران گا. میرے عزیزو ایو صدمے نے, ایو دکھ نے بیٹیاں دے, زندگی لنگ جاندی ہے, ماپیاں دے دلاں تے چھپ جایا کر دینے. تے میں اپنے ویراں نو بھی کہاں گا جڑی تیرے گھر ہے نا او کسے دی بیٹی ہے, او دے والدین پیچھے اس بیٹی دی او محبت لے کے بیٹھے نے جڑی تیرے دل وچ اپنی اولاد دی محبت ہے. اللہ دا واسطہ ہی جڑی تیرے گھر ہے اے بھی کسے دی بیٹی ہے. اینو تنگ کر کے پریشان کر کے اینو رسوا کر کے اینو مار کٹ کے تے اینو کماں تو باپیاں دے تانے دے کے خدا دا واسطہ ہی اے دے ماپیاں دے دلاں تے زخم نہ لا, پھٹ نہ لا. اے او پھٹ نے پھر جڑے ساری زندگی سیتے نہیں جانے. اللہ دا واسطہ دے کے انہاں باتاں نو عرض کیتا, اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. آندے نے جی ختم نبوت دا نعرہ لا دیو, اے نعرے دا ویلو کیڑا وقت ہے. اے یاسین اسلامک ساڈے محترم بھائی عبداللہ صاحب نے, یاسین صاحب, یاسین اسلامک اے یوٹیوب چینل ہے تے اینو سارے دوست سبسکرائب بھی کرو اور یوٹیوب تے براہ راست لائیو بھی دیکھو. یہ ماشاءاللہ تبلیغ دین دا ایک بڑا ذریعہ ہے, سارے پروگرام یہ ریکارڈنگ انہاں کولوں مل سکدی. ہن اے ایک گل سنا دینے ختم نبوت دا ایک نعرہ ہے, لا دیئے نعرہ انشاءاللہ ہیں. آندے نے رانا صاحب کہتے ہیں نا سنا, ایک شعر انہاں دی ڈیمانڈ پوری ہو جائے. میرے پیر جائی جگتے کوئی شان بکھا مینو, انجتے نہیں نہ سنائی جانی, تھوڑی جی ہمت کرو ذرا. میرے پیر جائی جگتے کوئی شان بکھا مینو, جڑا بولے تے بن جائے, جڑا بولے تے بن جائے, قرآن بکھا مینو. میرے پیر جائی جگتے کوئی شان بکھا مینو, انگلی میرے پیر دیے پئی چن نو چیر دیے, جدا تھک بھی شفا ہووے, جدا لب بھی شفا ہووے, او زبان بکھا مینو. میرے پیر جائی جگتے کوئی شان بکھا مینو, میرے پیر جائی جگتے کوئی شان بکھا مینو. بھائی عبد المنان صاحب دا بھی کوئی آرڈر سے کتنے بیٹھے مجھے یاد نہیں, کیڑا شعر کیا ہے؟ آؤ پھر سے انشاءاللہ, اللہ تھوڑا بھلا کرے. انہوں نے پتہ بھاولپوروں آیا ہے, اللہ جزائے خیر عطا فرمائے. بیمانہ فوجتوان واسطے دعا کر لو انشاءاللہ. باقی یہ تواڈے حکم. ایک نعرہ لگانا چاہتا ہوں, حاکم کو سنانا چاہتا ہوں, دنیا کو بتانا چاہتا ہوں, غدار ختم نبوت سے, غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں. ایک نعرہ لگانا چاہتا ہوں, آواز اٹھانا چاہتا ہوں, تم سب کو ملانا چاہتا ہوں. ختم نبوت ہن تساں شیر بن کے دسنا ذرا, ختم نبوت, ختم نبوت زندہ باد. ذرا بتی بار نو کرے آجے ویکھن دیو. ختم نبوت, اکھلوتے دونوں ہاتھ چک دیو. ختم نبوت, ختم نبوت زندہ باد, ختم نبوت زندہ باد.
ایک فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے۔ وہ دہلوی تھے وہ بٹالوی تھے، وہ دہلوی تھے وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ غزنوی تھے وہ سلفی تھے، وہ شیخو پوری زیشان گئے، دو شیخو پوری زیشان گئے، یزدانی گئے، احسان گئے، میرے مسلک کے ارمان گئے۔ تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں۔ ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى، اللہم بارک فی ایماننا واعمالنا، اللہم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخرة، ربنا آتنا فی الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ یا اللہ کریم ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ جتنے پیارے دنیا تو جا چکے انہوں نے قبرانو جنت دے باغ بنا۔ یا اللہ کریم میرے بڑی محترم اور میرے محسن جناب بھائی محترم الیاس صاحب اور محترم عاشق صاحب انہوں دی عزیزہ، اور بھائی عمیر صاحب دی والدہ، بھائی سفیان دی والدہ، اور انہوں دی خالہ گھر دے اندر اگ دا ایک حادثہ ہویا، دے اندر شدید زخمی ہوئیاں، انہوں دی خالہ او اللہ دی قضاء دے نال انتقال کر گئیاں، وفات ہو گئی ہے۔ یا اللہ مرحومہ دی مغفرت فرما، اللہ محترم بھائی عمیر بصرہ صاحب دی والدہ نو صحت کاملہ عاجلہ عطا فرما، اللہ کریم اپنی رحمت دے نال ساڈی اس اماں جی نو اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ کریم اس پریشانی نو ختم کر دے، یا اللہ جڑیاں مرحومہ نے اللہ انہاں دی مغفرت فرما، یا اللہ جتنے پیارے دنیا تو جا چکے اللہ جنت الفردوس تے مہمان بنا، یا اللہ کریم جو والدین بیٹیاں دی وجہ تو صدمیاں تے دکھاں دا شکار نے، اللہ انہاں ماپیاں دے دکھ دور کر دے، اللہ بیٹیاں دے نصیب اچھے کر دے، یا اللہ بیٹیاں دی اچھی پرورش، اس نے سلوک اچھا معاملہ تے برتاؤ کر کے، اچھی تربیت کر کے، اچھے طریقے نال نکاح کر کے کرو رخصت کرن دی اللہ توفیق عطا کرنا، اور کل قیامت دے دن اپنے محبوب نبی دا ساتھ نصیب فرما دینا۔ اللہ بیٹیاں نو نجات دا ذریعہ بنا، اللہ بیٹیاں نو نجات دا ذریعہ بنا، اللہ بچیاں نو بچیاں نو نیک بنا دے، اللہ کراں دے ماحول نو اللہ امن و امان دا گہوارہ بنا۔ واللہ جعل لکم من بیوتکم سکنا، اللہ ساڑھے کرانو سکون دی جگہ بنا دے، اللہ امن و امان دی راحت دی تسکین دی جگہ بنا دے، یا اللہ محبتاں رشتیاں دے اندر محبتاں پیدا فرما، مضبوطیاں پیدا فرما، سب تو بڑا رشتہ دین دا رشتہ، اللہ اپنی رحمت نے رشتہ مضبوط کرن دی توفیق عطا فرما، یا اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ جتنے مرد عورتیں آئے بیٹھے اللہ سب دے اتے راضی ہو جانا، یا اللہ سب دی نجات دا سرٹیفکیٹ جاری فرما دینا، یا اللہ ہر دل دی نیک مراد پوری فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ یا اللہ محترم قاری محمد امین صاحب انہاں دی جماعت احباب رفقا، یا اللہ انہاں سب دیاں محنتاں محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرما، اللہ تعلیم قرآن دا سلسلہ رہندی دنیا تک جاری و ساری رہے، بچے قرآن پڑھ کے سکھ کے عمل کرنے والے بن جان، اور اے مرکز آباد رہے، اور سارے علاقے دی اے خیر دا ہدایت دا رہنمائی دا اللہ ذریعہ بنے۔ وصلی اللہ علی النبی وعلی آلہ واصحابہ وازواجہ وذریتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم